ہر حکمراں کا اولین فرض اپنی رعایا کو انصاف فراہم کرانا ہے۔ ملک میں امن و امان کا قیام اور جرائم سے پاک معاشرے کی تشکیل انصاف کے بغیر ہو نہیں سکتی، ہو ہی نہیں سکتی۔ لیکن افسوس کے ساتھ یہ کہنا پڑتا ہے کہ گزشتہ کچھ عرصے سے بالخصوص بابری مسجد، طلاق ثلاثہ جیسے بہت سے مسئلوں پر فیصلے کے بعد یہ تاثر عام ہو رہا ہے کہ عدالتیں حکومتوں کے دباؤ میں کام کریں۔ جمعیت علماء ہند دے صدر مولانا اسد محمود مدنی سن آخیا کہ انہاں دی تنظیم سن 2011 وچ وندے محترم دے اتے تفصیل تے گلاں کیتیاں سیاں اور اے نتیجہ اخذ کیتا سا کہ اس دا جبری نفاذ بھارت تے اصولوں دے مطابق نہیں ہے۔ مولانا مدنی سن نئی دہلی وچ ایک میڈیا انٹرویو وچ آخیا کہ انہاں دی تنظیم وندے محترم گانے کو قانونی طور دے اتے عدالت وچ چیلنج کرنے دے آپشنز دے اتے غور کر رہی ہے۔ جبری نفاذ بھارت تے سیکولر آئین دے مطابق کسی بھی صورت وچ نہیں ہے۔ اگر ضرورت پئی تو اسی اس کو قانونی طور دے اتے چیلنج کرساں، پہلے اساں اس دے اتے گل کرساں اور کوشش کرساں کہ سول سوسائٹی کو یکجا کیتا جلے۔ مولانا مدنی دی طرف جہاد دے معنی دے اتے کیتے گئے بیان دے ایک دن بعد جس دے اتے تنازع کھڑا سا، جمعیت علماء ہند دے صدر سن انٹرویو وچ مزید آخیا ہے کہ مودی حکومت اور ریاستی وزارتاں سن اس لفظ دے اتے منفی انداز اپنایا ہوا ہے۔ انہوں نے آخیا ہے کہ جہاد دے مقدس لفظ کو ایک منصوبہ بندی دے تحت غلط طور دے اتے استعمال کیتا جا رہا ہے۔ بھارت وچ مسلمانوں کو بدنام کرنے دے واسطے مختلف اصطلاحات جیسے لو جہاد، زمین جہاد، تھوک جہاد اور ووٹ جہاد استعمال کیے جا رہے ہیں۔ پوری وزارتاں چاہے مرکزی ہون یا ریاستی یہ طے کر چکی ہیں کہ اگر مسلمانوں دے متعلق کوئی منفی گل سامنے آئے تو اس کو جہاد آخیا جانا چاہیے۔ جہاد ایک پاکیزہ لفظ ہے، اساں جہاد دے اصل مفہوم دے واسطے لڑ رہے ہیں۔ جہاد دا لفظ اسلام کو بدنام کرنے دے واسطے بہت منصوبہ بندی تے استعمال کیتا جا رہا ہے۔ جمعیت علماء ہند دے صدر سن حال ہی وچ بھوپال وچ تنظیم دی مجلس منتظمہ دے اجلاس دے دوران بھارتی عدلیہ دے کردار دے اتے بھی سوال چاہے ہیں اور آخیا ہے کہ بابری مسجد اور 3 طلاق جیسے مقدمات اس گل دی دلیل ہیں کہ عدلیہ دی آزادی متاثر ہو رہی ہے۔